سکھوارے پر دکھ قبول اے دکھ قبول محمد بخشا تے اج راضی رہن پیارے تے قربان جاواں عارف کھڑی دی شان دی میاں محمد صاحب رحمت اللہ علیہ لکھ دینے آپ فرما دینے جس یاری او بچ لالچ ہووے او توڑ کدے نہیں چڑھ دی چادر لیرا لیر محمد تے سو کنڈیاں نال اڑ دی تے عارف گڑی لکھ دینے آمین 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 چر لاویں اپنے غمانو ویخ خیال آیا اے بند جناب اپنے محسن ویر اپنے نکے ویر جناب چودھری خلیل گجر صاحب دی آل مقیم امریکہ بھکرہ والا انہاں دی فرمائدہ بند اپنے غمانو ویخ خیال آیا تے خالی خو خیالان دے گیڑ دے کیونکہ ایک میرا اور نکا ویر ہے تار تحصیل کھاریاں آل مقیم امریکہ چودھری بوبی گجر انہاں دا بھی پسندہ بند اپنے غمانوں وے خیال آیا تے خالی خو خیالان دے گیڑ دے تے جنہ اور سجنہ تے موتا امام تے ساڑیاں جڑا آؤ کھیڑ دے کم تے کوئی نہیں کم آیا اسی جنہ دے کم نہ بیڑ دے پر چودھری خلیل سے خام خیال چھڑ دے او گجرایا میں پانیوں مکھڑ ان کھیڑ دے رہے آمین آمین تینا چر لاویں تے میرے آبے دلدارا پر سجن بن کے تے داغ نہ لاویں تے سیف الملوکہ یا